میرے سنن آلیو، میرے پیارے پیارے سنن آلیو، پنجابی نال پیار کرن آلیو، جتھے وی ہے او، اللہ تہانوں ساریاں نوں سکھ دیوے۔ 1998 دی گل اے، میں 97 چلا گیا ساں ہزرو کالج، اوہ اٹک دے نال سب تحصیل۔ اوتھے مینوں بڑا مقام اٹک ریلوے سٹیشن، اوتھے میں ریلوے سٹیشن تے بہہ کے لکھی سی تے اوہدا فیر جواب وی اگوں لکھیا۔ 11 تریخ، 11/2/98 دی ایہہ گل اے۔ ایہہ فیر اوہناں نوں سنائی، وی میں آہ نظم سنائی تے اوہناں نے فیر مینوں نا رعایتاں کیتیاں، امتحان سن، اوہناں فیر پروفیسر میرے نال بڑا پیار کیتا۔ تے اوہ میں اوہناں نوں نظم سنائی، میرا وی کجھ کرو خیال۔ تے اوہدے جواب دے وچ ہن آرام، ایہہ دو نظماں اکٹھیاں سنا دینا۔ دکھ درداں دے لگے ٹال، غم نے دتے بھانبڑ بال، آیا سوچاں وچ اُبال، میرا وی کجھ کرو خیال، میرا وی کجھ کرو خیال۔ دانا پانی چایا قسمت، کتھے آن وگایا قسمت، ہزرو شہر وکھایا قسمت، ایہہ ساری ایہہ وقت دی چال، میرا وی کجھ کرو خیال۔ تے ادھی راتیں گدڑ کوکن، ادھی راتیں گدڑ کوکن، کتے چار چفیرے بھونکن، ٹھوئے گھورن تے سپ شوکن، چوہے پاؤندے پھرن دھمال، میرا وی کجھ کرو خیال، میرا وی کجھ کرو خیال۔ تے سب ساتھی ٹر گھراں نوں چلے، کیمل پور کجھ واہدے ولے، جان ہری پور مار کے ہلے، کجھ پنڈی کجھ حسن ابدال، میرا وی کجھ کرو خیال۔ تے ٹھنڈیاں ٹھار سیالی راتاں، دیندیاں مار سیالی راتاں، کل مکلے لینے انور، ایہہ بیکار سیالی راتاں، دتا مینوں مار سیال، میرا وی کجھ کرو خیال۔ تے اوہناں فیر بھراواں نے انج خیال کیتا، اودوں دسمبر the test ہون لگا سی، اوہناں ڈیوٹیاں آپ لے لئیاں تے مینوں اوہناں آکھیا وی توں جا، چلا جا۔ تے فیر اوہناں دا جدوں مینوں پچھدے نیں ہن کی حال ای، تے میں فیر اوہناں نوں اگوں اک نظم سنائی، اوہ اے سی، ہن آرام اے۔ ڈھل گئی غم دی کالی شام اے، ہن آرام اے۔ اوتھے اک ڈرامہ لگدا ہوندا سی، اوہدے آخر تے ہوندا ہوندا سی، ہن آرام اے، ہن آرام ای۔ تے اوہ میں نا، میرے اوہ قافیہ لبھ گیا۔ ڈھل گئی غم دی کالی شام اے، ہن آرام اے، ایہہ مولا دا خاص انعام اے، ہن آرام اے۔ مک گئیاں تکلیفاں، ہوئیاں ستے خیراں، ملیا پیار دا ایسا جام اے، ہن آرام اے۔ تے سجن بیلی ویری دشمن اک مک ہو گئے، سجن بیلی ویری دشمن اک مک ہو گئے، دو تلواراں اک نیام اے، ہن آرام اے۔ تے پٹھے تے ہتھ رکھن نہیں سی دیندا جیہڑا، پٹھے تے ہتھ رکھن نہیں سی دیندا جیہڑا، نال پیار میں کیتا حرام اے، ہن آرام اے۔ تے دیس میں ایس نوں سمجھ لیا پردیسیاں نوں۔ مینوں ہزرو لگدا سی پردیس، پر جدوں اوہناں پیار کیتا نا، تے مینوں اپنا دیس لگن لگ پیا۔ دیس میں ایس نوں سمجھ لیا پردیسی انور، ایہہ تے میری اپنی لام اے، ہن آرام اے۔ ڈھل گئی غم دی کالی شام اے، ہن آرام اے، ایہہ مولا دا خاص انعام اے، ہن آرام اے۔